الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی یہ مہینہ ماہ رجب دے اور آج غالباً 25 یا 24 رجب ہے۔ بائیس رجب نو جرنیل اسلام جلیل القدر صحابی نبی پاک دے بہنوئی کاتب قرآن اور کاتب وحی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ 22 رجب نو آپ اس دنیا تو کوچ کر گئے۔ حضرت سیدنا امیر معاویہ دی وفات تے کچھ لوگ بڑی خوشی دا اہتمام کردے نے، نام بدل کے مٹھائیاں تقسیم کردے نے، جس دے پیچھے مقصد حضرت سیدنا امیر معاویہ دی وفات دی خوشی مگر حضرت سیدنا امیر معاویہ او صحابی نے کہ جنہاں دا نام اج بھی لیا جائے تے بڑے بڑے شیاطین اپنی تھاواں تے ہل جاندے نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او نبی پاک دا نوکر اور خادم ہے جنہ دی عظمت، مقام اور شان تو آج بھی
انہاں دے دشمن انہاں دے ذکر تے سڑ بل جاندے ہیں۔ حضرت سیدنا امیر معاویہ دی عظمت اور رفعت اور مقام نبی پاک دے ہاں بڑا اعلی مقام اور ایک ستارے دی مانند حضرت امیر معاویہ دا شان ہے، جڑا ادوں بھی چمکدا سی، اس دن تو لے کے اج تک چمک رہا ہے، اور اس دیاں روشنائیاں تو لوگ مستفیض ہو رہے ہیں۔ حضرت سیدنا امیر معاویہ دے والد دا نام ابو سفیان، والدہ دا نام بی بی ہندا، بہنہ دا نام حضرت ام المومنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، جو کہ نبی پاک دی زوجہ سن اور ساڈی ماں جی سن۔ اس خاندان نو جدو اللہ رب العزت نے نا نبی پاک دی اور اسلام اور توحید دی محبت دیتی ہے، پھر اس خاندان نے دن رات ایک کیتا اسلام واسطے، بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، اور اللہ نے نا شان ایڈا اونچا دیتا ہے۔ ماں صحابیہ، باپ صحابی، بیٹا صحابی، بہنا صحابیہ، سارا خاندان ہی نبی پاک دی خدمت سے ساری زندگی لگا رہا ہے۔ اور یہ وہ خاندان ہے جڑا کدی محمد کریم دے رستے روکن واسطے تلواراں لے کے کھڑا ہوندا سی، حالات بدلے، ایہو خاندان اللہ نے محمد کریم دا چوکیدار بنا چھڈیا۔ اور پھر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 78 سال زندگی بسر کی تھی۔ آپ نے 64 لاکھ مربع میل تے حکمرانی کی تھی، کائنات دنیا دا ادھا رقبہ۔ تاریخ دان نے لکھیا ہے کہ ادھی دنیا تے انہوں نے حکومت کیتی ہے تے پورے 19 سال حکومت کر گئے، اور انہوں دے دور حکومت دے اندر اسلام نے بڑیاں فتوحات اور بڑیاں ترقیاں کیتیاں نے، اور انہاں بڑے بڑے کارنامے اسلام دی محبت دے اندر کیتے۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا صحابی النجوم، میرے صحابہ ستاریاں دی مانند نے۔ ان ستاریاں چو ایک عظیم ستارہ جس دا نام حضرت امیر معاویہ ہے رضی اللہ تعالی عنہ، آئیے ذرا حضرت سیدنا امیر معاویہ دا مقام، مرتبہ اور شان، اور نبی پاک دے سینے نو معاویہ نے ایڈا ٹھنڈا رکھیا ہے کہ میرے پیغمبر نے قدم قدم تے دعاواں دتیاں۔ دعاواں ادو ہی نکل دیاں نے نا جدوں کو خدمت گزار ہوئے، جدوں کوئی حبدار ہوئے، جدوں کوئی جند وارن والا ہوئے، دل راضی رکھن والا ہوئے، تو او دل ہی دعاواں نکل دیاں۔ ہاں یہ توجہ رکھنا، میں انشاءاللہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے نبی پاک نے جو دعاواں کیتیاں،
اور آپ دی عظمت دے والے نال چند باتاں تواڈے پیچھے خدمت کرنی چاہنا، اور اے میرے ایمان دا حصہ ہے، میں کیا چیز ہاں، اے ہر مومن مسلمان دے ایمان دا حصہ ہے کہ حضرت امیر معاویہ دا ذکر اسی فخر نال ایمان سمجھ کے کر لیں اور کر دے رہاں گے، یہ ساڈا ایمانی فریضہ ہے انشاءاللہ۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا، فرمایا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وَأَنزَلَ جُنُودًا لَّمْ تَرَوْهَا وَعَذَّبَ الَّذِينَ كَفَرُوا وَذَلِكَ جَزَاءُ الْكَافِرِينَ ثُمَّ يَتُوبُ اللَّهُ من بعد ذلك على من يشاء والله غفور رحیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ میں جس مقام نو پڑھیا ہے اس مقام دے اندر اللہ رب العزت نے ایک غزوے دا ذکر کیتا ہے، جس غزوے دے اندر اللہ رب العزت نے نبی پاک اور نبی پاک دے صحابہ دی مدد واسطے آسماناں تو لشکراں نو اتاریا، اپنی فوجاں نو اتاریا، اور جناب مسلماناں نو اور نبی پاک دے صحابہ نو اللہ رب العزت نے اطمینان قلب دیتا، سکون دیتا، قرار دیتا۔ انہاں صحابہ دے اندر ایک میرے پیغمبر دا صحابی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ ایک کون میرے پیغمبر دا امیر معاویہ جدے بارے اعلان ہو رہا ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ ایک کون میرے پیغمبر دا جلیل القدر صحابی ہے جنہاں دے بارے اعلان ہو رہا ہے، کیونکہ میرے پیغمبر دی صحابہ دی جماعت دے اندر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک جرنیل موجود ہے، میرے پیغمبر دا سالار موجود ہے، جنہاں دے بارے قرآن دے اندر اللہ نے فرمایا ہے، فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ ایک کون میرے پیغمبر دا امیر معاویہ، توجہ کرنا ذرا، قرآن پاک سننا ذرا۔ فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم
رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ایک کون میرے پیغمبر دا امیر معاویہ میرے نبی پاک دا اے جناب والا پیارا صحابی ہے، میرے پیغمبر دی آنکھ دا تارا امیر معاویہ، میرے پیغمبر دا جلیل القدر امیر معاویہ، میرے پیغمبر دا ستارہ امیر معاویہ، میرے پیغمبر دا کاتب قرآن امیر معاویہ، میرے پیغمبر دا کاتب وحی امیر معاویہ، میرے پیغمبر دا بہنوئی امیر معاویہ، میرے پیغمبر دے نسب نامے نال پنجویں جگہ تے جا کے جدا نسب نامہ ملدا ہے او امیر معاویہ، میرے پیغمبر دی زبان جو نکلن والے موتیاں نو لکھن والا امیر معاویہ، کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا جرنیل امیر معاویہ، کون امیر معاویہ؟ میرے پیغمبر دی زبان جو دعاواں لین والا امیر معاویہ، کون امیر معاویہ؟ 64 لاکھ مربع میل تے 19 سال حکمرانیاں کرن والا امیر معاویہ، کون امیر معاویہ؟ پہلے بحری لشکر دا امیر بنن والا میرا امیر معاویہ، کون امیر معاویہ؟ بڑا بہادر تے جری امیر معاویہ، کون امیر معاویہ؟ بڑا جناب والا سخی امیر معاویہ، کون امیر معاویہ؟ مہمان نواز امیر معاویہ، کون امیر معاویہ؟ نبی پاک دی خطوط نو نبی پاک دے خطاں نو لکھن والا امیر معاویہ، کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا رائٹر امیر معاویہ، کون امیر معاویہ؟ 163 حدیثاں نو راوی کرن والا روایت کرن والا امیر معاویہ، کون امیر معاویہ؟ اہل بیت دا نوکر امیر معاویہ، کون امیر معاویہ؟ اہل بیت دا خادم امیر معاویہ، کون امیر معاویہ؟ حضرت صدیق و عمر عثمان دا حوبدار امیر معاویہ، کون امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا مرید امیر معاویہ۔ ایک کون امیر معاویہ ہے؟ کون امیر معاویہ ہے؟ اور جنتی سے زیادہ امیر معاویہ ہے، کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا مرید، میرے پیغمبر دا مرید امیر معاویہ، حضرت مولا علی شیر خدا دا ویر امیر معاویہ، حضرت حیدر کرار دا ویر امیر معاویہ، کون امیر معاویہ؟ توجہ رکھنا ذرا غور کر دے جانا، میرے پیغمبر نال محبت کرن والا امیر معاویہ، غور کر دے جانا، ذرا دھیان کر دے جانا، بڑی محبت نال اج دا پیغام نوٹ کر کے لے جانا، اور قرآن پاک سنیے نا ذرا، قرآن اندر فرمایا ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنہا مبعدون۔ اے او امیر معاویہ جڑا سبقت لے جان والا ہے، بڑے بڑے مقامات دے اندر، بڑیاں بڑیاں شاناں دے اندر، بڑے بڑے رتبیاں دے اندر سبقت لے جان والا امیر معاویہ ہے۔ دھیان رکھیا جے ذرا، میرے پیغمبر کولوں گاہے بگاہے دعاواں لین والا
امیر معاویہ اور کیویں دعاواں لیندا رہیا ہے اج اس انداز وچ حضرت امیر معاویہ دی اساں کسے نو کچھ نہیں آکھنا اساں صرف نبی پاک دے سے نوکر دی عظمت نو بیان کرنا ہے اور اساں تے انشاءاللہ کردیاں رہنا ہے اساں تے ہر پلیٹ فارم تے حضرت سیدنا امیر معاویہ دی عظمت نو بیان کرتے جانا ہے اللہ اللہ کون امیر معاویہ ہے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک نوکر ہے حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک دے لاگے اسی بیٹھے ہوئے سن این مجمع لگائے تے اس مجمع دے اندر میرے پیغمبر دا نوکر تے خادم حضرت امیر معاویہ بھی بیٹھے ہوئے نے تے میرے آقا نے دعا واسطے اپنی زبان نو الایا ہے حضور نے دعا کی دیا فرما دینے فرمایا اللہم علم المعاویۃ الکتاب والحساب اللہ اللہ میرے آقا فرماتے ہیں اللہ میرے معاویہ دے علم دے اندر اضافہ فرما دے اللہ میرے معاویہ نو اللہ حساب تے کتاب دا علم عطا کر دے اللہ میرے معاویہ نو ہر قسم دی سختی تو ہر قسم دے عذاب تو مولا محفوظ کر دے اور جس نوکر واسطے جس خادم واسطے میرے حبیب کبریا دعاواں کرن اور سونیا پھر دشمن جو مرضی دشمن اگر امیر معاویہ تے پونکے گا تے شیطان دا کام ہوندا ہے اللہ والیاں تے پونکنا تے پھر وہ اپنا نتیجہ ویکھ لین وہ کدے کس سب دے اندر شامل ہو رہے نے اور جڑے سامنا بیان کرتے ہیں اور جڑے ایمان دا حصہ سمجھتے ہیں اور میرے پیغمبر دی سنت تے چلتے ہیں اور جڑے امیر معاویہ تے کیچڑ اچھالتے ہیں وہ شیطان دے رستے تے چلتے ہیں ایک کون میرے پیغمبر دا حضرت سیدنا امیر معاویہ میرے پیغمبر نے تین دعاواں دتیاں نے حدیث دے اندر فرمایا مولا میرے معاویہ نو حساب دا علم دے دے اللہ میرے معاویہ نو دین دا علم دے دے تیسری دعا کی فرمایا اللہ میرے معاویہ نو ہر عذاب تو ہر سختی تو مولا محفوظ کر دے تین دعاواں کیتیاں نے حضرت نبی پاک نے اندر آگے چلو گل سنتے جایا جی قرآن آندے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ توجہ رکھنا ذرا ایک اور حدیث مبارکہ سنیے ذرا میرے پیغمبر دی زبان چوں نکلن والیاں ان دعاواں نو جوانو ذرا اپنے ذہن دے اندر بٹھا کے لے جاؤ حضرت عبد الرحمن بن ابی عمیرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں فرماتے ہیں نبی پاک نے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا اللہ میرے معاویہ نو لوکاں واسطے ہادی بنا دے اللہ میرے معاویہ نو لوکاں واسطے مہدی بنا دے اللہ میرے معاویہ نو لوگاں دی ہدایت دا ذریعہ بنا دے لوگاں دی ہدایت دا سیدھے راہ تے آن دا معاویہ نو سبب بنا دے میرے پیغمبر نے اتھے بھی دعا کیتی ہے فتح الباری اندر روایت موجود ہے آپ فرماتے ہیں اللہ تے مفسرین نے لکھی ہے بعض صحابہ فرماتے ہیں فرمایا اگر کوئی بندہ حضرت سیدنا امیر معاویہ نو ویکھ لیندا
امیر معاویہ دی سخاوت ویکھ لیندا امیر معاویہ دا تقوی ویکھ لیندا امیر معاویہ دا اٹھنا بیٹھنا ویکھ لیندا امیر معاویہ دی عبادت ویکھ لیندا امیر معاویہ دی دعوت ویکھ لیندا امیر معاویہ دا خطاب سن لیندا امیر معاویہ دی تقریر سن لیندا حضرت امیر معاویہ دے چہرے نو ویکھ لیندا تے او کہے اٹھدا کہ اوئی امام مہدی نے اے امام مہدی آ گئے نے فرمایا جڑا حضرت امیر معاویہ نو تک لیندا اوئے نا اونچے شان والا میرا امیر معاویہ ہے تے میں ابتدا او کیسی گل ہے کیسی شان ہے او کیسا مقام ہے میرے امیر معاویہ دا اور جان دیو جدے نال میرے رحمان نو پیار ہوئے نا حدیث پاک جدے نال اللہ پاک بلائی دا ارادہ کر دے نا انہوں اپنے دین دی سمجھ عطا کر دے انہوں اپنے اسلام قرآن و حدیث دی سمجھ عطا کر دے انہوں علم عطا کر دے تے تصور تے کرنا اور جدے واسطے پوری کائنات دے پیر دعاواں کر دے اور موقع موقع تے آقا دعاواں فرما رہے ہیں اللہم اجعلہ ہادیا مہدیا اللہ میرے امیر معاویہ نو ہادی بنا دے مہدی بنا دے ہدایت دا ذریعہ تے سبب بنا دے اے دعاواں ہو گئیاں جے ہن 5 دعاواں ہو گئیاں جے میرے امیر معاویہ واسطے اوے دعا تے حضور دی زبانوں او ایک بار لب جائے دعا تے ہوئی بڑی ہوندی ہے او جس صحابی نو 5 بار نہیں کئی بار دعاواں ملدیاں ہون پیاں او دی عظمت دے کیا کہنے ہونگے اور او دے نال میرے پیغمبر نو کنا کو پیار ہوئے گا کنی کو محبت ہوئے گی آؤ ذرا ایک اور حدیث سننا اے تیری میرے پیغمبر نے دعاواں دیتیاں نے حضرت وحشی بن حرب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے ایک دن اساں دیکھئے اے پیار چیک کریا جے حضور دات تے امیر معاویہ دا ہم دینے اساں ویکھیا ہے انج نبی پاک اپنی اونٹنی تے سوار نے حضور نے اپنے پیچھے امیر معاویہ نو سوار کیتا ہویا ہے حضرت امیر معاویہ نو سوار کیتا ہے تے میرے آقا فرماندے نے امیر معاویہ اے تے دسنا تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم نال جڑدا ہے پیا میرے جسم دے اور میرے قریب سب نالوں زیادہ کیڑا تیرا جسم دا حصہ ہے حضرت امیر معاویہ فرماندے نے حضور میرا پیٹ سب نالوں زیادہ تواڈے قریب سونے میرا پیڑ سب نالوں زیادہ تواڈے نیڑے میں تواڈے جسم تواڈے کمر نال جڑدا ہے پیا تے میرے آقا نے اس موقع تے بھی دعاواں کیتیاں نے آپ فرماندے نے اللہم املأہ علما و علما اللہ میرے معاویہ تے پیٹ نو اور سینے نو علم تے علم نال بھر دے کی معنی بنے گا اللہ میرے معاویہ نو علم دے اندر بھی برکت دے دے تے رزق دے اندر بھی برکت دے دے اللہ میرے معاویہ نو رزق دے اندر بھی خیر دے دے علم دے اندر بھی خیر عطا کر دے اور 7 دعاواں ہو گئیاں پیار دی ایک گل مینوں تے چیتے اوندی ہے بھئی ایک دن میرے آقا حجۃ الوداع دا موقع ہے تے میرے پیغمبر اپنی کسوا نامی ڈاکی ہے حضور اپنی سواری تے سوار نے آپ فرماندے نے یا معاویہ جی سونے غلام حاضر فرمایا نا میرے پیچھے پہ جا میری سواری تے سوار ہو جا حضرت امیر معاویہ سوار ہو گئے نے تے میرے آقا فرماندے نے آ معاویہ آج رل کے طواف کر لئیے آج رل کے بیت اللہ دے لاگے طواف تے چکریاں لا لئیے کیسی عظمت ہے وہ شاید کسی اور صحابی نو
طرف ملیا ہوئے. اللہ اللہ حضرت امیر معاویہ بہ گئے. میرے آقا طواف کرتے نے. بینو طواف صدر کیا جاندا ہے, اینو طواف افاضہ بھی کیا جاندا ہے. تیرے پیغمبر نے امیر معاویہ نال رل کے طواف کیتا ہے. کون امیر معاویہ؟ قرآن دے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. توجہ رکھنا, ذرا غور کرتے جانا. ایک کون؟ میرے پیغمبر دا امیر معاویہ ہے. حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے, فرماندے نے انج میری خالہ ام حرام رضی اللہ تعالیٰ عنہا اہل نبی پاک بیان کردیاں نے, فرماندیاں نے آقا ایک دن میرے گھر دے اندر ستے ہوئے نے, آرام کردے نے پہ. اچانک حضور دی آنکھ کھلیے تے آقا اٹھ کے بہ گئے. میرے پیغمبر مسکران لگ پے نے, فرماندیاں نے میں لاگی ہوئی, میں کیا سونے خیر تے ہے وے, کس گل نے تانوں مسکران تے مجبور کیتا ہے؟ سونے تسی ستے سو, آرام پہ کردے سو, ہن اٹھیو تے مسکراندے ہو پہ. سونے گل کی ہے؟ تے میرے آقا مسکرا کے فرماندے نے, فرمایا ام حرام میں آرام پیا کردا سا, میرے سامنے کچھ لوگ پیش کیتے گئے نے بحر اخضر تے. فرمایا کچھ لوگ پیش کیتے گئے نے بادشاہاں دی طرح. انج لگدا ہے جویں او تختاں تے سوار نے, میری امت دے لوگ تختاں تے سوار نے تے میرے سامنے پیش کیتے گئے نے. حضرت ام حرام فرماندیاں نے میں آکھیا سونیا دعا کر دیو اللہ مینوں وی انہاں لوکاں دے اندر شامل فرما دے. تے میرے آقا فرماندے نے, فرمایا اللہ اس بی بی نو اس جماعت دے اندر شامل کر لے, اس بی بی نو اس جماعت دے اندر میری امت دے لوکاں دے اندر شامل کر لے. وقت لنگیے حضور پھر لیٹ گئے نے, آرام کردے نے پے, آرام کردیاں حضور پھر اٹھ پے نے, این مسکراندے نے پے. بخاری دی روایت جے فتح الباری اندر بھی موجود جے. تے میرے آقا پھر مسکراندے نے پے, فرماندیاں نے میں پھر پوچھیا میں کیا سونے ہون کی گل تسی پھر مسکراندے ہو پے؟ آپ فرماندے نے میرے سامنے کو اور جماعت نو اوتھے ہی پیش کیتا گیا ہے اور اسی طرح پیش کیتا گیا ہے, میں تاں پیا مسکرانا پیا, مینوں خوشی پئی ہوندی ہے. فرماندیاں نے سونیا دعا کر دیو میں اس دے اندر شامل ہو جاواں. فرمایا ام حرام تیرے لئی پہلی جماعت واسطے دعا کر دیتی ہے, اور او جماعت جس جماعت نے جناب والا بحری جنگ لڑنی ہے, بحری بیڑے تے جنگ لڑنی ہے, اور اس لشکر دا امیر معاویہ ہوئے گا. فرمایا انہاں لوکاں نو اللہ پاک جننے بھی لوگ اس جماعت دے اندر اس لشکر دے اندر شریک ہون گے, اللہ قیامت نو انہاں لوکاں نو بغیر حساب اپنی جنت عطا کر دے گا. اپنی جنت حضور فرماتے ہیں انہاں لوکاں تے جنت واجب کر دیتی گئی ہے, انہاں لوکاں تے جنت واجب کر دیتی گئی ہے, انہاں لوکاں تے جنت واجب کر دیتی گئی ہے. حضور نے 3 دفعہ گلاں کیتیاں,
تین دفعہ تین باتاں دہرائیاں نے اللہ اللہ تے ادھر نبی پاک نے غور ایک اور حدیث دے اندر موجود ہے آ چیک کری اے او لشکر اے او کاروان اے او جماعتاں نے جنہ جماعتاں دا سپا سالار اللہ نے امیر معاویہ نو بنایا اور اے جماعتاں دے بارے اعلان سننا اور شک دور کرنا انہاں لوکاں دے اعتراض میں دور کردا جاواں دوسری حدیث بخاری دی روایت ہے میرے آقا فرماندے نے فرمایا سب نالوں پہلا جیڑی جماعت کستس دنیا تے جناب حملہ کرے گی فاتح بن جائے گی اس جماعت دا امیر بھی امیر معاویہ ہوئے گا اور اللہ پاک اس ساری جماعت دی اپنی رحمت نال مغفرت فرما دے گا انہاں دیاں تمام بشری تقاضے دیاں خطاواں نو اللہ پاک دور کر دے گا اے اعزاز انہاں لوکاں نو انہاں دوناں لشکراں دا امیر میرا امیر معاویہ ہے تے ادھر جناب والا حضرت سیدنا ام حرام نے پھر آکھیا سنیا میں اس دے اندر شامل ہوواں گی کہ نہیں فرمایا نا تم پہلی جماعت دے اندر ہی شریک ہوویں گی سن لیا جے گل سن لیا جے وقت لنگدا گیا ٹائم لنگدا گیا پھر او بھی ویلا آ گیا ہے ادھر جناب حضرت امیر معاویہ دی قیادت دے اندر سب نالوں پہلا اسلام واسطے بحری بیڑا تیار کرایا ہے میرے معاویہ نے ادھر جناب لڑائیاں ہوئیاں اللہ نے اسلام نو فتح دیتی ہے اللہ نے اسلام نو کامیابی دیتی ہے حضرت امیر معاویہ دی قیادت دے اندر تے عورت بھی اوتھے موجود ہے انج واپسی دا سفر شروع ہو رہا ہے نکلن لگے نا یہ عورت جناب بوڑھی ہو چکی ہے پر دعاواں لیاں نے آمینہ دے لال دیاں اور دعاواں بھی تیرا بڑے پوریاں کرنیاں سن یہ جناب سواری تے سوار ہون لگی ہے تے سواری جرا دبک گئی اگے پیچھے ہو گئی ڈر کم گئی یہ سوار ہو لگیاں سوار نہ ہویا گیا گر گئیاں نیچے زمین تے نیچے گریاں نے تے آسمانہ تو موت دا پیغام آ گیا ہے رب نو پیاریاں ہو گئیاں دعا لئی سی میرے پیغمبر دی نبی پاک نے فرمایا سی جماعت سیدھی جنتی ہے اس جماعت دے اندر بڑے بڑے اکابر تے سید صحابہ موجود سن جنہاں جو حضرت جناب صحابیات بھی موجود سن حضرت ابو ذر غفاری بھی موجود سن حضرت امیر معاویہ بھی موجود سن دیگر صحابہ کرام بڑے بڑے جنری جوان تے جرنیل قسم دے صحابہ اس جناب والا لشکر دے اندر موجود سن مگر امارت دا شرف میرے امیر معاویہ نو ملیا ہے امارت دا شرف حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو ملیا ہے توجہ کرتے جانا ایک کون امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی زبان جو جیڑی گال نکلتی ہے میرا معاویہ نوٹ کر لیندا ہے دو صحابی ٹوٹل 40 رائٹر سن 40 جناب والا کاتب وحی سن جڑے لکھن والے سن مگر دو صحابہ ایک حضرت سیدنا زید بن ثابت اور ایک حضرت سیدنا امیر معاویہ یہ دوویں صحابہ حضور دے لاگے ہر ویلے رہنے نبی پاک دے لاگے خدمت دے اندر قدمات دے اندر سفرات دے اندر حضرات دے اندر راتاں دے اندر دناں دے اندر نبی پاک مسجد چنے باہر نے بازار چنے حضور پاک دے لاگے لاگے رہنے نالے خدمتاں کر دے رہنے تے نالے جناب والا آسماناں تو جڑا حکم ہوندا ہے پیغام ہوندا ہے اے دوویں صحابہ لکھ لیندے نے حضرت امیر معاویہ تے میں کو اور گل کراں اوے میرے امیر معاویہ نو ایویں جناب والا مقرر نہیں کیتا گیا کاتب وحی بلکہ انہوں مقرر خود رحمان نے فرمایا ہے
عرشاں دے خالق نے آپ فرمایا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ رکھنا ذرا پھر میں محبت دیاں بولیاں بول جاواں مومن کی میں بول سکتا ہے شان معاویہ دا مومن کی میں بول سکتا ہے شان معاویہ دا گھر گھر وچ صدقہ ہے قرآن معاویہ دا امت دا فخر آکھاں امت دا فخر آکھاں انو نور نظر آکھاں کراں ذکر میں گج بج کے ہر آن معاویہ دا مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا گھر گھر وچ صدقہ ہے قرآن معاویہ دا ہے درد طرف اٹھ سی انگلی جو میں کٹ دے ساں ہے درد طرف اٹھ سی جو انگلی میں کٹ دے ساں تاریخ دے وچ روشن فرمان معاویہ دا مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا گھر گھر وچ پہنچیا گھر گھر وچ صدقہ ہے معاویہ دا مومن کیویں بول سکدا ہے شان معاویہ دا گھر گھر وچ صدقہ ہے قرآن معاویہ دا توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نہ میں جڑی گل پیا کرنا قرآن آندا ہے فرمایا والعادیات ضبحا فالمغیرات قدحا فالمغیرات صبحا دھیان کرنا ذرا اے جناب والا فاتح قسطس سنیا میرا امیر معاویہ اے جناب والا حضرت سیدنا امیر معاویہ کاتب وحی تے کاتب قرآن نبی پاک دے خطوطاں نو لکھن والا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ توجہ کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے نبی پاک بیٹھے نے صحابہ لاگے بیٹھے ہوئے نے تے لاگے میرا امیر معاویہ بھی بیٹھا ہویا ہے حضرت سیدنا امیر معاویہ تشریف فرمانے تے آسمان تو جبریل امین آ گئے حضرت جبریل امین آئے نے وحی لے کے آئے نے تے آ کے آتے نے سونیا میں سلام لے کے آیا ہوں سونیا میں سلام لے کے آیا ہوں اللہ اللہ تے فرماتے نے سونیا سلام صرف تواڈے واسطے نہیں لے کے آیا بلکہ عرشاں دا خالق تواڈے خاتم اور تواڈے نوکر امیر معاویہ نو بھی سلام کہہ رہا ہے حضرت امیر معاویہ نو بھی اللہ رب العزت سلام پہ کہندے نے اللہ اللہ تے نال فرمایا امیر معاویہ نو کاتب وحی مقرر کر دیتا جائے امیر معاویہ نو نیکی دی تلقین کرو اور حضرت امیر معاویہ نو کاتب وحی اور رائٹر وحی مقرر کر دیتا جائے اللہ رب العزت دے حکم تے جناب والا حضرت سیدنا امیر معاویہ نو جناب والا کاتب وحی مقرر کیتا گیا ہے ایک کون امیر معاویہ ہے کون حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت نہ بڑا پیار ہے نبی دی آل نہ بڑا پیار ہے حیدر قرار نہ بڑی محبت لوگاں نے رولا پایا لوگاں نے جناب والا بڑیاں بڑیاں گلاں کیتیاں حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور حضرت حیدر قرار دے درمیان بڑے بڑے اختلاف پائے نے معاملات اور جتے کٹھے رہندے ہو بھی ہے اوتھے گلاں باتاں اختلاف تے ہو ہی جاندا ہے مگر اللہ نے نبدواں دے اندر پیار بھی بڑا رکھیا ہے کیونکہ مینوں قرآن نے دسیا ہے
قرآن آندا ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اللہ اللہ رحماء بینہم فرمایا ایک کافروں لئی بڑے سخت نے آپس اندر بڑے نرم نے کافراں واسطے بڑی سخت نے آپس دے اندر بڑے خوبدار تے بڑیاں محبتاں کرن والے نے آؤ میں محبت دا اگے میں تانوں وکھائیے محبت نبی پاک نال معاویہ دی تے معاویہ دا نبی پاک نال پیار وکھایا ہے ہن میں ذرا تانوں اہل بیت نال محبت حضرت سیدنا امیر معاویہ دی محبت وکھا جاواں اللہ اللہ دھیان کرنا ذرا حضرت امیر معاویہ دا دور ہے تے حضرت امیر معاویہ اور کدے کدے جناب پیغام بھیجیا کر دے کہ اپنے غلام نو بھیجنا جاؤ نا نبی دے نواسے زہرا دے نور نظر حضرت حیدر کرار دے جگر گوشیاں نو حضرت حسن حسین نو بلا کے لیاؤ نا میرا بڑا دل کردا پیا انہاں نو ملن واسطے میں پیار کر لواں انہاں دوواں نال جنہاں نال میرے محمد کریم نے پیار کیتا ہے جنہاں نال میرے نبی پاک نے محبتاں کیتیاں نے میں بھی انہاں نال پیار کر لواں اور پیار کیسا اور کدے کدے حسن تے حسین لکھن والے لکھیا ہے کدے کدے آپ ہی ملن ٹر جاندے حضرت امیر معاویہ نو کدے حضرت امیر معاویہ بلا لیندے انہاں نو جناب والا ملاقات واسطے اور کدے کدے وقت دا بادشاہ مجاہد بادشاہ حضرت امیر معاویہ آپ چلے جاندے انہاں نال ملاقات کرن واسطے اللہ اللہ ایک ملاقات تانوں بخاواں میں لوکاں دیاں اپنیاں گلاں پر واہ امیر معاویہ میں تیری محبت تو صدقے جاواں حضرت امیر معاویہ اکثر اہل بیت دی خدمت دے اندر تحفے بھیجیا کر دے کدی مال غنیمت ہونا سب تو پہلا اہل بیت نو بھیجنا کدی جناب والا تحفے طوائف کدھروں آنے سب تو پہلا جناب والا اہل بیت دا حصہ کڈنا درم دینار ہونے سب تو پہلا حصہ تحفے دے طور تے اہل بیت دا کڈنا ایک دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ تے جناب عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما اے دوویں جناب والا چل دیا حضرت امیر معاویہ دے کول چلے گئے جا کے حضرت حسن نے سلام لیا السلام علیکم اللہ اللہ سلام لیا حضرت امیر معاویہ تے اج لوگ بیٹھے نے دربار سجیا ہویا ہے امیر معاویہ ہوئے وقت دا بادشاہ امیر معاویہ انج اپنی تھان تو اٹھ گئے نے تے اٹھ کے بلند آواز نال فرماندے نے مرحبا مرحبا اہلن و سہلن مرحبا جی آیا نو خوش آمدید اہلن و سہلن مرحبا کہنا وا نبی پاک کے شہزادے آئے نے نبی پاک کا شہزادہ حسن آگے آئے ہیں جناب حضرت حسن لگ گیا ہے نا تے سینے نال لایا ہے تے لاگے بٹھا لیا ہے حضرت سیدنا حسن رضی اللہ تعالی عنہ اور لوگ جنہیں ہوتے بیٹھے سن انہوں نے دسیا ہے کہ امیر معاویہ دا اپنا شان ہے امیر معاویہ دا اپنا مقام ہے امیر معاویہ دا اپنا رتبہ ہے معاویہ جس مرضی رتبے تے پہنچ جائے مگر معاویہ نے اپنے عمل تو ثابت کیتا ہے کہ امیر معاویہ جدوں تک زندہ ہے محمد کریم دے گھرانے دا نوکر بن کے زندہ ہے نبی پاک دے اہل بیت دا نوکر بن کے زندہ ہے اللہ اللہ توجہ رکھنا ذرا ادھر جناب والا حضرت امیر معاویہ نے حکم دیتا فرمایا میرے مہمان آئے نے
تے بڑے خاص مہمان آئے نے شاہی مہمان خانے دے اندر انتظام کیتا جائے انہاں واسطے کھانے پینے دا انتظام ہو رہا ہے بڑی لمبی چوڑی ملاقات ہوئی ہے بڑی لمبی چوڑی محبت پیار دی نشست ہوئی ہے فارغ ہوئے نا تے حضرت امیر معاویہ نال ملاقات کر کے حضرت حسن جان لگے تے حضرت امیر معاویہ فرماندے نے اے نبی دے شہزادے جی اے جنتی شہزادے حضرت حسن جی ٹھہر جاؤ ذرا میں تہاڈی خدمت دے اندر تحفے پیش کرنا چاہنا تے لکھن والے نے لکھیا ہے حضرت جناب امیر معاویہ نے حضرت حسن نو جان لگیا 3 لاکھ درم تحفے دے اندر پیش کر کے بھیجا ہے فرمایا حسن جی اے تحفہ قبول کر لو میں بھی نوکر نبی دی آل دا میں بھی اہل بیت دا خادم ہاں میں بھی اہل بیت دا عہدیدار ہاں میری طرفوں تحفہ قبول کر لو نال جڑا ساتھی آیا ہے انہوں 1 لاکھ درم تحفہ پیش کیتا ہے اے لوگو یہ تے ایک گل ہے یہ تے ایک واقعہ ہے انج دے کئی واقعات میرے امیر معاویہ دے موجود نے قدم قدم تے تحفے دیندے رہے نے اہل بیت نو تحفے تے گفٹ پیش کرتے رہے نے اللہ اللہ وقت لنگھی ہے حضرت امیر معاویہ آخری ٹائم تے بستر تے لیٹے ہوئے نے تے آسماناں دی طرف نگاہاں چکیاں نال وصیت لکھن والے نو بلایا ارمان دے نے او معاویہ کدی بڑا جری سے کدی بڑا جرنیل سے کدی بڑا لوگ تیرے نام تو کمب دے سن لوگ تیرا نام سن کے دشمن اسلام ڈر دے سن فرماندے نے اج تو بستر مرگ تے پے گیا ہے تے اخیر تیری بھی قبر ہے تو مٹی دے اندر ہی جانا ہے فرماندے نے اگے میں جری سا دونا تلواراں تے دے بازیاں چلاندا سا بادشاہتاں کردا سا تے اج میں بستر تے پیا واں میرے سجے بھی میری بیٹی روندی ہے پئی میرے کھبے بھی میری بیٹی روندی ہے پئی تے وصیت نگار نو آندے نے اور لکھ اس بادشاہ دا پیغام دنیا تک پہنچا دے اور جنیاں مرضی بادشاہتاں نے اور جنیاں مرضی بہادریاں نے اور جنیاں مرضی دولتاں نے فرمایا لکھ دے آخر جانا مٹی دے اندر ہی ہے آخر جانا قبر دے اندر ہے ادھر جناب لوگ جمع نے 22 رجب تے 7 ہجری دا دن حضرت امیر معاویہ انج جناب بستر تے لیٹے نے ساری زندگی میداناں تے لڑدے رہنے تے ادھر جناب والا حضرت امیر معاویہ موت آئی ہے تے بستر تے آئی ہے 22 رجب والے دن حضرت امیر معاویہ اس جہان تو رخصت ہو گئے نے اے جناب والا اسلام دا عظیم باب بند ہو گیا ہے دنیا تو رخصت ہو گیا ہے کائنات تو رخصت ہو گیا ہے اور جنتی بن کے گیا ہے پیچھے بڑا نمونہ پیش کر کے گیا ہے اور نبی پاک دی نوکری اسلام دی نوکری کردیاں گیا ہے تے لوگ تبرہ کر دینے تے کر دے رہن میرا معاویہ او دی عظمت کل بھی چمک دی تھی آج بھی چمک دی ہے اور قیامت دیاں کنداں تک میرے معاویہ دی عظمت چمک دی رہے گی پھر میں محبت نہ ایک گل کراں تے گل مکاواں اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا حضرت سیدنا امیر معاویہ اور جناب سارے صحابہ زادے ایمان دا حصہ نے اللہ اللہ سارے صحابہ ساڈے امام دا حصہ نے اور صحابہ دے دشمن تے لعنت پانا بھی ساڈے ایمان دا حصہ ہے میں محبت نہ گل کراں
دشمن سے آباد نو پیار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، لعنتی نگم دا اعتبار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، لعنتی نگم دا اعتبار نہ کری، انہاں نو یار بنا کے گل دا ہار بنا کے، انہاں نو یار بنا کے گل دا ہار بنا کے، خود نو ذلیل تے خوار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، پیار نہ کری تو اعتبار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، شان صحابہ دا رب نے آپ بتایا ہے، شان صحابہ دا رب نے آپ بتایا ہے، ذکر قرآن وچ جا جاتے فرمایا ہے، رب دا قرآن سچے نبوی زبان سچے، رب دا قرآن سچے نبوی زبان سچے، سچ کر قبول انکار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، دشمن سے آباد نو پیار نہ کری، لعنتی نگاندہ اعتبار نہ کری، انہاں نو یار بنا کے، انہاں نو یار بنا کے، گل دا ہار بنا کے، خود نو ذلیل تے خوار نہ کری، دشمن سے آباد نال پیار نہ کری، پیار نہ کری تو اعتبار نہ کری۔ حضرت امیر معاویہ کی منقبت، حضرت امیر معاویہ کی عظمت ہر پلیٹ فارم پہ بیان کرنا ہم اپنے آپ پہ فرض